السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوٹیوب چینل دے نال میں ہاں تہاڈا اپنا برا قاری محمد ناصر قادری۔ تساں یوٹیوب چینل دے پے ہو سرائیکی زبان دے وچ۔ اج اساں کچھ نماز دے حوالے دے نال تو دسن کیتے ویڈیو بنیندے پے ہیں۔ انشاءاللہ ویڈیو دیکھ سو ایمان تازہ تھی سی۔ جنہ دوستان دا جڑے دوست احباب ایو جے ہیں جڑے ادھر سادہ اساں نماز پڑھدے ہیں، ساری توجہ نہیں راندی، توجہ ہٹ ویندی ہے، سارا نماز دے وچ دل نہیں لگدا پیا۔ اج اساں انہاں کیتے بڑی خوبصورت حدیث گن کے آندے پے ہیں، بڑی خوبصورت ویڈیو بننے پے ہیں۔ اے تساں دیکھ سو انشاءاللہ تہاڈا ایمان تازہ تھی سی۔ ویڈیو دوستو مکمل دیکھ سو کچھ سمجھ آ سی، مکمل ویڈیو دیکھنے نال بڑا تو کو فائدہ پہنچ سی انشاءاللہ۔ اللہ تعالیٰ کرم کرے سی، امید ہے تہاڈے اندر ذہن وچ گال بہ وے سی۔ ویڈیو دا آغاز کرنے ہیں، چھوٹی جی گزارش ہے آغاز کرن تو پہلے جنہ دوستان نے حالی تک ساڈا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا اور ساڈا یوٹیوب چینل سبسکرائب کرے سن، ویڈیو کو لائک کرے سن تے گھنٹی دے نشان کو دبے سن تاکہ نویں آون والی ویڈیو جی میں اساں چڑھے سو اور تہاڈے کول پہلے پہنچ آسے۔ ہن اساں مزید انتظار نہ کریں دے، اساں ہن تہاڈے کو دسیندے پے ہیں کیا وجہ ہے۔ پیارے دوستو، تساں نماز کنوں سبق حاصل کرنے، یہ نماز ہے جڑی ساکو قبر اندر بچے سی اور محشر دے اندر بچے سی، ساکو جنت وچ گھن کے آوے سی، کیونکہ جڑی نماز ہے سارے کیتے اے فرض ہے۔ عاقل بالغ مرد عورت واسطے اللہ تعالیٰ نے یہ نماز فرض کر دیتے، کیونکہ سونے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم معراج شریف دے گئے ہیں، اے اپنی امت واسطے سونا جہا تحفہ گن کے آئے ہیں۔ اور تساں نماز پڑھ سو تہاڈا انشاءاللہ دل بھی لگ سی۔ جرلے تساں نماز دی نیت کرنی ہے، تساں اے سوچنے جرلے تساں سیدھے تھی سو نماز پڑھنے کی تے زمین دے دیکھ سو تے اے سوچنے ذہن دے اندر اے خیال گھن کے آونے اساں مرن تو بعد ہی زمین دے وچ ہونے۔ ٹھیک ہے، پہلا ایک کام تساں کرے سو جی میں تساں اپنی جگہ دے کھڑ سو اینے نہیں دیکھنا، زمین طرف دیکھنے، دل دے اندر یہ خیال آوے اساں مرن تو بعد ہی زمین دے وچ ویسوں۔ ان دے بعد تساں پیارے دوستو جڑے رکوع کرے سو، رکوع کرن دے ٹائم تساں نگاہ کئی جگہ تے نہیں کرنی، زمین تے نہیں کرنی، تساں اپنے پیراں دے انگوٹھے والی جگہ تے نگاہ کرنی ہے۔ سوچنا یہ ہوئے تہاڈے اندر یہ سوچ آونی ہے کہ جڑے اساں مرسوں عزرائیل ساری روح قبض کرن کیتے آسی، پہلے پیراں کیوں شروع کرے سی، پیراں کیوں شروع کرے سی، آہستہ آہستہ ہی روح قبض کریندا آسی۔ جر ویلے انسان دی روح قبض تھیندی ہے پیراں کیوں روح قبض شروع کرن پوندے تے اُتے ہی روح قبض تھیندی ویندی ہے، جان نکلدی ویندی ہے۔ ان دے بعد پیارے دوستو جڑے تساں سجدے دی حالت وچ ویسو نک کو اپنے دیکھو، نگاہ این نتی وے اپنے تساں سر نک کو دیکھنے، ذہن دے وچ یہ گال آوے مرن تو بعد ہر بندہ سارا نک دیکھ سی، منہ دیکھ سی۔ ٹھیک ہے، اگاں زیادہ لمبی میں نہیں کریں دا۔ آخری گل یہ ہے جرلے تساں التحیات سادہ الفاظ آدھے پہ ہیں، جرلے تساں رکعت مکمل کر گئے تو التحیات ہو بس ہو تساں اپنے جھولی دے وچ دیکھنے، جھولی کو دیکھنے، دل خیال کرنے اللہ تعالیٰ دی رحمت ساری جھولی وچ ڈھاندی پی ہے، اللہ تعالیٰ اپنی رحمت ساری جھولی دے وچ پیندا پیا۔ اگر ویڈیو تو اچھی لگی ہوئے تا ساڈا یوٹیوب چینل گزارش کریں ساڈے حوصلہ افزائی واسطے یوٹیوب چینل سبسکرائب کرے سو، ویڈیو کو لائک کرے سو۔